السلام علیکم۔ ایتھے رکھ نیوز ویکھن سنن والے سارے جیاں نوں محمد سعد جی آیاں نوں آکھدا اے۔ ودھنے آں اج دیاں کجھ مکھ خبراں ول۔ لاہور ہائی کورٹ راولپنڈی بینچ نے شیخ رشید دی سیل کیتی ہوئی لال حویلی ڈی سیل کرن دا حکم جاری کر دتا۔ اگلی خبر وی سنو۔ میرے نال زیادتی کوئی نہیں ہوئی، چلے نے مینوں اک نواں شیخ رشید بنا دتا اے۔ پاکستان دے سابقہ وزیر داخلہ اتے عوامی مسلم لیگ دے آگو شیخ رشید دا کہنا سی کہ 9 مئی گندے لوکاں دا پروگرام سی۔ اسیں کل وی پاکستانی فوج دے نال ساں تے اج وی پاکستانی فوج دے نال کھلوتے ہاں۔ پاکستانی فوج ساڈی عظیم فوج اے۔ آرمی چیف جنرل عاصم منیر، ڈی جی I S I Nadeem انجم ساڈی شان نیں۔ جنرل عاصم منیر میرے شہر دی عزت اتے عظیم سپہ سالار نیں۔ اسیں کدے وی فوج دے خلاف گل نہیں کیتی۔ صحت خراب اے، ہالی رپورٹاں آؤنیاں نیں۔ میرا بھار 30 کلو گھٹ گیا اے۔ اج میں کالج دا کوٹ پایا اے۔ اگے ودھنے آں۔ You N H C are the بلارن روینہ شمداسنی نے کہیا اے کہ پاکستان نوں پاکستان وچ وس رہے غیر قانونی غیر ملکیاں نوں ملک بدر کرن دا منصوبہ روک دینا چاہیدا اے، کیونکہ پاکستانی سرکار ولوں دتی گئی آخری تاریخ توں بعد وی پاکستان وچ رہ جان والے 10 لکھ توں ودھ غیر قانونی افغانی متاثر ہون گے۔ روینہ شمداسنی نوں جواب دیندے ہویاں وزارت خارجہ پاکستان دی بلارن ممتاز زہرا بلوچ نے کہیا اے کہ غیر قانونی غیر ملکیاں نوں ملک بدر کرن نال چنگا اثر پوے گا۔ ممتاز زہرا دا کہنا سی کہ غیر قانونی طور اتے پاکستان وچ وس رہے سارے غیر ملکیاں نوں کڈھن دا منصوبہ اے۔ ایہہ کسے وی خاص ملک دے شہری نوں نہیں ویکھیا جاوے گا۔ وزارت خارجہ دی بلارن نے کہیا اے کہ ایہہ فیصلہ پاکستان دے خود مختار قانون اتے جگت اصولاں نوں سامنے رکھدے ہویاں کیتا اے۔ پاکستان وچ جنے وی رجسٹرڈ غیر ملکی نیں، اوہ ایس دائرے وچ نہیں آؤندے، بھاؤ اوہناں نوں نہیں کڈھیا جاوے گا۔ اگے آؤ، عمران خان دی قانونی ٹیم دے تھم شیر افضل خان مروت اتے سوشل میڈیا راہیں ریاستی اداریاں خلاف عوام نوں اکسان دے الزام اتے مقدمہ درج کر لیا گیا۔ ڈان اخبار دی رپورٹ دے مطابق شورکوٹ دے وسنیک عبدالمجید نے تھانہ صدر وچ 27 اکتوبر منگل والے دن اک ایف I R درج کروائی سی۔ تھانے دے اک پولیس افسر نے شیر افضل مروت دے خلاف ایف I R درج ہون دی تصدیق کیتی اے۔ چیتا رہوے کہ اڈیالہ جیل وچ قید پی ٹی I دے چیئرمین عمران خان دے وکیل ایس ویلے ملکوں باہر برطانیہ گئے ہوئے نیں۔ اگلی خبر ول آؤ۔ پاکستان کرکٹ ٹیم دے چیف سلیکٹر انضمام الحق نے استعفیٰ دے دتا۔ آہندے نیں، میرے اتے سوال اٹھے تے استعفیٰ دے دینا ہی چنگا سمجھیا۔ لوک بنا تحقیق کیتے الزام لا دیندے نیں۔ پی سی بی نوں وی کہیا اے کہ چھان پھوک کرو اتے جدوں تک تحقیقات پوری نہیں ہو جاندی، میں اودوں تک استعفیٰ دینا واں۔ ہن کجھ ہور خبراں۔ پاکستان تحریک انصاف دے کامران بنگش دی ضمانت منظور، نال ہی دوجے مقدمے وچ مڑ اندر کر دتا۔ سیشن کورٹ لاہور نے پنج بندیاں دے قتل دے مقدمے وچ تن ملزماں نوں پنج پنج وار پھاہے لان دی سزا سنا دتی۔ ملزماں خلاف 6 ورھے پہلاں 2018 وچ مقدمہ درج کیتا گیا سی۔ نگران وزیر داخلہ سرفراز بگٹی نے کہیا اے کہ بلوچستان وچ سرکار ولوں روک لائیاں گئیاں تنظیماں ڈیتھ سکواڈ چلا رہیاں نیں۔ خیرپور ناڑا دے علاقے پنڈ چمڑ جمالدین اڈوئی پتن دے نیڑے جنج دی بھری بیڑی دریا وچ موندھی ہو گئی۔ بیڑی موندھی ہون نال 11 بندے ڈب گئے۔ مقامی لوکاں نے پنج بندیاں نوں جیوندا سلامت کڈھ لیا، جد کہ باقیاں دی کھوج جاری اے۔ ہن تک لئی اینا ہی، اسیں ملاں گے فیر، اللہ راکھا ہووے جے۔